السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء، على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب يسر ولا تعسر وتمم بالخير، وبك نستعين. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون. سورہ البقرہ، رقم السورہ اسلام، ورقم الآیہ 151. سورہ البقرہ کی آیت نمبر 151. اللہ رب العزت اپنے محبوب پیغمبر جناب حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم کی آمد اور بعثت کا تذکرہ فرماتے ہوئے اللہ رب العزت نے اس آیت میں اپنے نبی کی امت کا 6 مرتبہ ذکر کیا ہے. میرا اور آپ کا، نبی پاک کی امت کا 6 مرتبہ ذکر کیا، 6 بار مخاطب کیا ہے. یہ اللہ کی محبت ہے اپنے محبوب کے ساتھ اور محبوب کی امت کے ساتھ. کما ارسلنا فیکم، جیسا کہ بھیجا ہم نے تم میں، رسول منکم، ایک رسول تمہیں میں سے، یتلو علیکم آیاتنا، وہ رسول تمہارے اوپر ہماری آیات پڑھتا ہے، وَيُزَكِّيكُمْ، اور وہ تمہارا تزکیہ کرتا ہے، تمہیں پاک کرتا ہے، وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، اور وہ تمہیں قرآن اور حدیث کی تعلیم دیتا ہے، وَيُعَلِّمُكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ، اور تمہیں وہ نبی وہ کچھ سکھاتا ہے جس کا تمہیں پہلے علم نہیں تھا.
اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم پوری کائنات کے لیے رحمت بن کر آئے اور ہدایت کا سبب بن کر آئے۔ آپ نے محبت کے ساتھ، پیار کے ساتھ، الفت کے ساتھ اور اپنے اخلاق عالیہ کے ساتھ لوگوں کو دین بتایا، لوگوں کو اللہ کی توحید کے بارے میں بتایا، اور اس انداز میں بتایا کہ اللہ رب العزت قرآن میں فرماتے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فَبِمَا رحمت من اللہ لنت لهم وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ۔ اللہ رب العزت فرما رہے ہیں کہ اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم، یہ ساڑی رحمت ہے، یہ ساڑی طرفوں تواڈے تے فضل ہے کہ اسی تانوں اخلاق عالیہ عطا کیتے، اسی تانوں نرم طبیعت عطا کیتی ہے۔ فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ، اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم، اے تہاڈا دل نرم ہے، زبان مٹھی ہے، یہ ساڈی طرفوں رحمت ہے۔ اگر تسی سخت دل ہوندے وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ، اگر تسی ترس رو ہوندے، سخت دل ہوندے، تے کوئی بندہ تہاڈے قریب آ کے نہ بہندا۔ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ، اے جڑے لوگ آ کے بیٹھے نے، یہ تہاڈی محبت، اخلاق اور پیار اور نرمی دا نتیجہ ہے۔ ایک تے یہ معلوم ہوندے کہ دین دا کم اندے وچ اخلاق دی بڑی ضرورت ہے، پیار نال، محبت نال تے حکمت اور دانائی نال دین نو بیان کرنا اور پھر ان بیان کرتے ہی رہنا اللہ دے فضل نال۔ آپ سرکار دے اندر بڑا حوصلہ سی، بڑا مسجد تشریف فرمانے تے ایک دیہاتی عرابی بندہ آ گیا تے انہیں مسجد میں پیشاب کر دیتا تے صحابہ کرام انہوں پکڑ کے ذرا انہوں طبیعت صاف کرنے لگے تے آپ سرکار کہنے لگے انہوں کچھ نہ کہو بلکہ پیشاب کر رہے ہیں، انہوں تنگ نہ کرو، درمیان سے روکو گے کوئی بیماری آ سکتی ہے، پریشانی آ سکتی ہے۔ آرام نال جس وقت اس بدو نے، عرابی نے مسجد نبوی دے اندر اپنی حاجت پوری کی تھی، پیشاب کر لیا، فرق ہویا نا، تے آپ سرکار نے انہوں محبت نال اپنے کول بلایا تے ایہو جے سونے طریقے نال سمجھایا کہ اے اللہ دے بندیا، یہ مسجداں نے اللہ دا گھر ہے، ان دا ادب کرید ہے، ان دا احترام کرید ہے، مساجد دے اندر عبادت کریدی ہے، نماز پڑھی دی ہے، یہ مسجداں دے اندر پیشاب نہیں کریدا، یہ تے اللہ دے پاک گھر نے۔ ان سونے طریقے نال آپ نے سمجھایا کہ اتھے ہی مسلمان ہوں گے۔ اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ۔ یہ رب نے فضل کیتا ہے۔ اللہ کہتے ہیں وہ نبی تانوں قرآن حدیث سکھاندا ہے تے اس نبی نے اور چیزاں تانوں دسیاں نے جہاں تانوں پتہ ہی کوئی نہیں تے سانوں کدوں پتہ سی؟ اسلام دا پتہ نبی پاک دے کولوں چلے ہے، سانوں توحید دی نعمت اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اللہ دے فضل نال عطا کی تھی۔ نماز دا طریقہ دسیا ہے، روزے دا طریقہ دسیا ہے، کاروبار دا طریقہ دسیا ہے، مسجد دے اندر آمن دا عبادت اور بیٹھن دا طریقہ دسیا ہے، رشتہ داراں نال
رشتے داریاں نو قائم کیویں رکھنا ہے آپ سرکار نے دسیا ہے۔ شادیاں دے موقع تے خوشیاں دے موقع تے کیویں عمل کرنا ہے تے جدوں کوئی کمی آ جائے ادو کی کرنا ہے، یہ سب کچھ دسیا ہے تے سرکار نے آپ سرکار نے دسیا ہے۔ اس واسطے اللہ نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، اے دنیا دے لوگوں تہاڈے واسطے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بہترین نمونہ نے، بہترین نمونہ۔ اللہ اکبر اللہ۔ تے نمونہ ادو ہی بندہ بنتا ہے نا جدو انسان عمل کر کے وہا دینا ہے کہ تسی عمل انج کرنا ہے، عبادت اس طرح کرنی ہے، وضو اس طرح کرنا ہے، مسجد سے اس طرح جانا ہے، اے دعا پڑھ کے جانا ہے، مسجد سے بیٹھن تو پہلے 2 رکعتاں پڑھنیاں نے، جدو باہر نکلنا ہے کھبا پیر باہر پہلے کٹ کے دعا پڑھنی ہے، تے مسجد سے آن لگے ہاں سجا پیر پہلے رکھ کے دعا پڑھنی ہے۔ یہ سارا کچھ دسیا ہے تے آمنہ دے لال نے دسیا ہے۔ سبحان اللہ۔ دیا علم و حکمت، دیا علم و حکمت، جہالت مٹائی، کیا دوست دشمن محبت بڑھائی، شرافت کی دنیا کی وہ انتہا ہے، ہمارے نبی خاتم الانبیاء ہے۔ آپ سرکار نے ایک ایک چیز دے بارے دسیا، بچے دے پیدا ہون تو لے کے نا ان دی وفات تک ہر موقع تے رہنمائی کی تھی۔ رسول ہوئے، رہبر ہوئے، رہنما ہوئے تے ایسا ہوئے، اللہ اکبر اللہ، موقع موقع تے آپ رہنمائی کرتے گئے۔ فرمایا کہ جب بچہ پیدا ہوتا ہے اندر کن اذان کہو، ایک ایسی حکمت ہے۔ علامہ ابن قیم رحمۃ اللہ علیہ لکھتے ہیں کہ نبی پاک دی اس حدیث میں ایک حکمت ہے کہ بچے دے کان اندر سب تو پہلی آواز اللہ دی توحید والی جاندی ہے تے ان دا اثر اندے میں ساری زندگی قائم رہندا ہے۔ اللہ اکبر کہہ کے اذان کہنی نبی پاک کی سنت ہے۔ میں جدو 7واں دن ہو جائے نا بچے دا عقیقہ کرو، اگر اللہ نے بیٹی عطا کی تھی، سرکار دی تعلیم ہے نا، اگر اللہ نے بیٹی عطا کی تھی تو ایک جانور چھوٹا، اگر اللہ نے بیٹا عطا کیتا ہے تو 2 جانور اللہ دے رستے اندر ذبح کرنے نے، عقیقہ کرنا ہے۔ یہ قربانی دی شرطاں تے ضروری نہیں کہ جانور توتا ہونا بھی ضروری نہیں، لیکن صحت مند ہونا چاہیے تے انسان نو سونا لگے، بھاوے چھوٹا ہی ہوئے، رب دے رستے قربان کرو۔ ان دی حکمت کی آپ نے حدیث میں بیان کی تھی، کل غلام رہینۃ بعقیقتہ، آپ سرکار نے فرمایا کہ ہر بچہ اپنے عقیقے دی وجہ تو گروی وہ بننے ہوئے ہے، لٹکے، جب تک عقیقہ نہ ہوئے یہ بوجھ ہوتے تے قائم رہندا ہے۔ تے بندہ اپنا عقیقہ خود بھی کر سکتا ہے، اگر والدین کسی وجہ تو نہیں کر سکے تو بڑی عمر سے جا کے بھی بندہ اپنا عقیقہ کر سکتا ہے۔ سنت 7ویں دن ہے، نام بھی رکھنا ہے 7ویں دن، حجامت کروانی ہے 7ویں دن، تے عقیقہ بھی کرنا ہے 7ویں دن۔ جس طرح 7ویں دن بچے دا نام رکھنا بھول جائے بندہ یا ویسے نہ رکھ سکے تے پھر 10 دن تو بعد 15 دن تو بعد بندہ نہ تے رکھتا ہی ہے نا، کیوں نہیں نہ تے رکھنا ہی ہوتا ہے نا۔ تے حجامت بھی نہ کروا سکے وہ بھی کروانی، ایویں عقیقہ اگر 7ویں دن نہیں کر سکے تے جدوں اللہ توفیق دے ادو کر لو، ادو کر لو، کرنا چاہیے۔ جب تک عقیقہ نہ ہوئے وہ بچہ لٹکیا رہندا ہے، کیسی حکمت ہے۔ آپ سرکار نے چھوٹی عمر اندر بچیاں دی بارے حکم دیتا ہے تاکہ انہوں دا ذہن بھی کھل جائے،
وہ مصیبتاں پریشانیاں تو بچ جان، نام سونا رکھنے، عقیقہ بھی کرنے، حجامت بھی کرنی، تے جن وال نے نا ان دے وزن دے مطابق چاندی صدقہ بھی کرنی۔ کیسی کیسی باتیں سرکار نے دسیاں، ایک ایک چیز دے بارے چھڑی رہنمائی کر چھڑی۔ اللہ اکبر اللہ، اے ایسی حکمت ہے جدو بندہ قرآن اور حدیث تے عمل کرتا ہے نا ان دے واسطے فائدہ ہی فائدہ ہے۔ اللہ اکبر اللہ، یہ نبی پاک دی تعلیم ہے۔ اللہ فرما رہے نا کما، ایت تے ذرا غور کرنا، کما ارسلنا فیکم، کم دا مانا کہ تمہارے اندر اللہ مینو اور تانوں تے نبی پاک دی امت نو اور خاص کر آپ دے صحابہ نو مخاطب کر رہے ہیں، اے میرے نبی دی امت، کما ارسلنا فیکم رسولا منکم، ایت کنے واری ہو گیا، کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم، کتنی مرتبہ ہو گیا؟ 6 مرتبہ۔ کنی رب نو محبت ہے نبی دی امت نال، کنا اللہ پیار کر دے نبی دی امت نال، کنی خیر خائی ہے نبی دی امت نال، تے نبی دی امت نو بھی چاہیے وہ اس طرح دی محبت ریٹرن کرے کہ جویں نبی پاک کہندے جان اوویں او کر دی جائے۔ کہ محمد سے وفا توڑے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ اللہ اکبر اللہ، نبی پاک نے حکم دیتے تے پھر فوراً عمل کرنے کی ضرورت ہے۔ رب دی محبت دیکھو نا، کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون۔ رب نے فضل کیتا ہے، رحمت کیتی ہے کہ سانو اپنا نبی، آخری پیغمبر، دوواں جہاناں دا سردار، نبیاں دا امام تے خاتم النبیین نبی سانو عطا کیتا ہے۔ سارے نبیاں نو اللہ نے نبوت دا تاج عطا کیتا ہے۔ توجہ کرنا ذرا، سارے نبیاں نو رب نے نبوت و رسالت عطا کی تھی، لیکن میرے تواڈے پیغمبر نو اللہ نے ایک نہیں سپیشل طور تے 2 تاج عطا کیتے نے، ایک نبوت والا تاج تے دوسرا ختم نبوت والا تاج۔ ایک کسی اور دے حصے آیا ہی نہیں۔ اللہ اکبر اللہ، او ختم نبوت دا سالار آیا، توجہ کرو گل مکائیے ذرا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، نواں نبی ہن جگ تے، عقیدہ نوٹ کر لو ذرا، نواں نبی ہن جگ تے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا۔ اور پھرن پیر جگ تے، اے میں کملیا تو پیر فقیر بنائی پھرنا ہے، بھئی سارے نبی دے غلام نے ایک آدھے پیر نے جی ہومن نماز تے روزے دی پابندی کرنے والے تے نبی دے غلام نے سارے۔ اے پچھلے دن بابا جی بلے شاہ دا عرس تسی دیکھے قصور اندر، تے لوگ نچنا جان دینے، ٹپنا جان دینے، ڈھول بجانا جان دینے،
सरंगियां बुझाना जानते हैं, अल्लाह नूं नाराज करना जानते हैं, लेकिन उन्होंने ये इल्म नहीं कि बाबा जी का पैगामे तौहीद की है। उन्होंने पैगामे तौहीद पता की है? मैं कई जगह तो जिक्र किया। मैं जो प्रोफैसर बनने वास्ते, लैक्चरार बनने वास्ते पब्लिक सर्विस कमीशन इंटरव्यू देने वास्ते गया, तेन पता बड़े बड़े अफसर बैठे होते थे। उन्होंने कई सवाल किए, अल्लाह की तौफीक नाल मैं जवाब दिते। एक सवाल उन्हें यह भी किया कि तुसी कसूर ते खुड़ियां दे हो ते कसूर की कोई मशहूर शख्सियत, तो मैं कह जी हज़रत बुल्ले शाह बड़े मशहूर ने, वैसे तो बीबी दूसरी की नाम उन्होंने नूरजहान, वैसे जो नूरजहान के बारे तो सूँ पता है ज्यादा को नहीं है, तो चलो बाबा जी बुल्ले शाह के बारे उन्हें फौरी किया कि बाबा जी का कोई कलाम तुम आता। मैं जी मेरे है कजेन च मैं तुम सुना देना, जेड़ा कलाम रब दे फजल नाल मैं पब्लिक सर्विस कमीशन के दफ्तर अंदर ते पूरे कमीशन के सामने बयान किया ना, वो लफज आम तुहानू मैं सुना देना। ते देखो बाबा जी का पैगामे तौहीद की है, इस तो बाद की पैगाम हो सकता है? ये तो नबी दे गुलाम सन, पता नहीं नचना टपना ढोल टमके खोरे कितों लोग सीख ले, ये अपना कारोबार चमकाने वास्ते। वगरना बाबा जी बुल्ले शाह दा पैगामे तौहीद जरा नोट करने। अल्लाह अकबर, अल्लाह गौर करना ध्यान नल। इल्म पढ़िया अशराफ नहीं होंदे, जे होमन असल कमीने, ते पितल कदी नहीं सोना बनदा, भावें जड़िए लाल नगीने, ते सूम तो कदी नहीं सदका हुंदा, भावें होमन लख खजीने, ते बुलिया बाज तौहीद नजात नहीं होनी, भावें मरिए विच मदीने। कितना बड़ा पैगामे तौहीद। बाबा जी बुल्ले शाह कहते ने कोई मदीने जाके भी मर जाए, जे उनके कोल तौहीद नहीं ते उनकी नजात हो सकती। ते तौहीद ये सिखांदे कि नचो ते टपो ते रब नूं नाराज करो, ना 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 ना, ये सारे नबी दे गुलाम ने। ते असल पीर सुभान अल्लाह, वो तो पीरां दा पीर है ना। अल्लाह अकबर, अल्लाह जिंदा। मैं ते तुसी कलमा पढ़े, ये तो बाबा जी पढ़े लिखे सन ना, ईमानदारी की गल है। तुसी भी दुनिया ते रहिंदे हो, अखबारां पढ़दे हो, एक दूसरे वल आंदे जांदे हो। आजकल ना 2 नंबर 3 नंबर 4 नंबर पीर, ना दाढ़ी ना मुछ ना नमाज ना रोजा ना हज ना ज़कात, ते दीन नाल तल्लक ही कोई नहीं, ते लोगों ने उन्होंने पीर बनाया है। ते ऐसे बदबख्त ने जो तौहीद निकल जाए ना ते गैरत भी खत्म हो जाती। ये मेरी गल ध्यान नाल लिखना, तौहीद ना होवे ते गैरत भी खत्म हो जाती। ते कहंदा मैं जरा काम ते चले। अब बाबा जी घर ने अपनी बेटियां घर वाली कहंदा इन्हां दी खिदमत करे जे, खाने खवाया जे। ऐसा बदबख्त है वो बंदा वापस आंदा है ते आंदियां नूं किला भी खाली ते कोठा भी नहीं समझी। तुम आ जाएगी इंशाअल्लाह, किला भी खाली ते कोठा भी। वो हजरत साहब तीर हो गए, सारा समान भी चुकिया ते जनाब वो बजाते ते भज के थाने जाते ते कहते छेती करो, रबड़ दर्ज करो। होया की है जी? मैनू पता नहीं लग्या, मेरी अकल ते पर्दा पै गया। ये ते पीर चाली है, 2 नंबर है, इन फड़ो। आ मैं तेन दसा पीरां दा पीर। अल्लाह अकबर, अल्लाह जहाना दी रहमत, तवज्जो करना जरा। जहाना दी रहमत कहा कोई नहीं सकदा, मुहम्मद दे रुतबे नू पा कोई नहीं सकदा। ओ फिरन पीर जगते, फिरन पीर जगते, जिमें बरसाती ने डडियां ते दावे हजारां
تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا اللہ ایسے عظیم نبی دی ایک ایک بات تے عمل کرنے دی توفیق دے اللہ نبی دی سنت نو سانو اپنے ماتھے کا جھومر بنان دی توفیق دے سچی بات ہے آپ دی اطاعت اندر آپ دے طریقے اندر نجات ہے اور جویں آپ نے کیا ہے اندر تے عمل کرنا جنت ملے گی دنیا دی کامیابی ملے گی اللہ عمل دی توفیق دے بیمارہ واسطے پریشان لوگوں واسطے دعا کر لو اللہ پوری امت رحم فرمائے یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا حی یا قیوم برحمتک استغیث یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ اے میرے اللہ اسی بڑے گناہگار اپنی رحمت نال معاف فرما دے اللہ جی سڑے حال تے رحم فرما اے میرے اللہ پوری امت تے رحم فرما دین دنیا بہتر فرما دے اللہ جی ساڈے ملک پاکستان دی خیر فرما اے میرے اللہ عالم دنیا عالم اسلام دی خیر فرما خاص کر فلسطین دے مظلومہ دی مدد فرما ظالمہ نو نیست و نبود کر دے تباہ و برباد کر دے عبرت دا نشان بنا دے اسلام نو اسلام والیاں نو فتح و نصرت عطا کر دے اے میرے اللہ اس وقت تقریباً پورے پاکستان اندر پنجاب اندر اور قصور اندر سیلاب دی زیادہ وچ لوگ نے ہر طرف پانی پانی ہے اللہ اے ساریاں چیزاں تیرے حکم دیاں پابند نے اے پانی بھی تیرے لشکر نے شہد دیاں مکھیاں بھی تیرے لشکر نے اے مچھر بھی تیرے لشکر نے وَلِلَّهِ جُنُودُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ اللہ اے تیرے لشکر نے جدو تو آرڈر دے میں اے پیچھا ہٹ جان گے اللہ تو سیلاب تو محفوظ کر لے بڑیاں جانا ضائع ہو رہی نے اے میرے اللہ اسی بڑے گناہگار بڑے سیاہکار اللہ تو سب معاف کر دے اللہ سارے حال تے رحم فرما دے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اے میرے اللہ تو اپنے پیغمبر یونس علیہ السلام دی قوم دا عذاب آیا عذاب پیشاں کر دیتے ہیں انہوں نے توبہ کی تھی اللہ ساڑی اس امت مسلمانوں من حیث القوم توبہ دی توفیق دے دے صدر پاکستان وزیر اعظم پاکستان وزرائے اعلیٰ صوبہ جات ہر وزیر ہر مشیر ایم این ایم پی اے پاکستان دا ہر فرد انہوں چاہیے وہ توبہ کرے استغفار کرے اللہ کو اپنے گناہوں دی معافی منگے اللہ تو سب معاف کر دے سارے حال تے رحم فرما دے اللہم لا تقتلنا بغضبک ولا تہلکنا بعذابک وعافنا قبل ذالک اللہ تو سارے گناہاں ول نہ ویکھ اللہ تو اپنی رحمت ول ویکھ کے سن معاف کر دے اے میرے اللہ جتنے مسلمان مرد عورتیں بیمار نے سب کو شفا عطا کر دے اللہ تو قادر ہے ساڈا جسم تو بنائے خالق بھی تو ہے قادر بھی تو ہے اے اللہ تو اس بات تے قدرت رکھ لے ساڈے جسماں دے وچوں ایک ایک وائرس نو ایک ایک بیماری نو نکال دے اللہ سونیا ساڈے جسم دے ایک ایک عضو نو تا حیات صحیح فرما دے اللہ دماغ نو سلامت رکھنا جگر نو سلامت رکھنا دل نو سلامت رکھنا پھیپھڑے نو سلامت رکھنا ہتھاں پیراں اکھاں نو سلامت رکھنا جب تک زندہ رکھنا اللہ سن ایمان اور صحت سلامتی عطا کرنا اے میرے اللہ جنہ گھراں دے اندر تنگ دستیاں نے جنہ گھراں دے اندر لڑائیاں جھگڑے نے
بد امنی ہے اللہ دلاں دا اختیار تیرے کول ہے اللہ انہاں گھراں دے اندر محبت پیار پیدا کر دے اللہ انہاں گھراں دے اندر امن سلامتی پیدا کر دے امن اور سلامتی دا گہوارہ بنا دے یا اللہ اس مسجد ربانی نو اور جتنے بھی دنیا دے تیرے گھر نے اللہ قیامت تک آباد فرمانا ساڈے بھائی دوست مولانا افضال ربانی انہاں دے بچے اور انہاں دے نمازی دوست و احباب یہ سارے جڑے محنت کردے نے مسجد کو آباد کردے نے تعاون کردے نے اللہ سب دے خیر فرما دے اللہ سب دی محنت قبول کر لے دنیا و آخرت دی کامیابیاں نصیب کر دے اللہ سارے بچے نو نیک کر دے اولاد نو اکھاں تے ٹھنڈک بنا دے جنہاں کول اولاد نہیں نیک صالح نرینہ اولاد عطا کر دے ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللهم انا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم انا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم انا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم یا اللہ اس سب دا بیٹھنا قبول کر لے سانو اس بیٹھنے نو ساڈے واسطے ذریعہ نجات بنا دے تو کئی ساڈے دوست فیس بک تے لائیو دیکھ رہے نے مولانا اسماعیل چاڑکیاں دے اور دیگر لوگ جڑے دیکھ رہے نے اللہ سب دی محنت کاوشاں قبول کر لے عمل دی توفیق عطا کر دے ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين. وعلیکم السلام ورحمۃ اللہ کیا حال ہے جناب جی سے ٹھیک ہے جزاک اللہ بھی حافظ صاحب پانی لے کے آئے تو اللہ نیک کرے جناب ڈاکٹر صاحب ٹھیک ہے اللہ صاحب شکر